السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہور جناب؟ علی، وڈا بھاؤ کو نہیں آیا؟ کوئی نہیں آیا۔ موبائل چنگا لئی وانا۔ ویکھ لا مڑ۔ چنگا موبائل ہے تے یار، او ویکھ لا، کل دا نکلیا ہویا ای۔ روٹی وی اس گھروں کوئی نہیں کھادی۔ تے اونوں میں آہندا رہیا بھئی آ بھویں نہ نکلیا کر۔ بھئی مال اپنا چنگا بھلا ہے تے توں سیال مانہہ ہے، تاں اونوں پٹھے میں آکھے نیں کتر کے تے گھتے کر ڈھوراں نوں تے اتھے ڈھوراں دا خیال کیتا کر۔ تے ٹائم نال کنجلے کر۔ او بندے نوں ذری شرم حیا نہیں۔ او کیہڑا بیلی اونوں سدا، او اللہ بیلی ہوندا، نہ پٹھیاں دا فکر اونوں، نہ کسے دا، کسے گل دا، او تاں گل گلدا ہی کوئی نہیں پیا۔ اونوں ہزار واری سمجھایا ہے، زمانہ کوئی نہیں، نہ پھریا کر ایویں کسے نال۔ بندے اینی اج کل ایویں تھوڑی جہی گل توں گل ودھا لیندے۔ توں وادھا گھاٹا کر چھڑسیں تے مڑ ویہندا رہویں پاسیاں توں۔ اونوں ہزار واری سمجھایا، پر او بندہ سدھا راہ دیندا ہی نہیں پیا۔ چلو، آپاں اتھے بیٹھے ہاں، شاید دی گل ہنے آ جاوے۔ اوندا ہالے تائیں کوئی نہیں، اوندا پتہ کرنا پونا یار مینوں۔ چلو، اوندا کوئی حساب لانے آں، مڑا میں پٹھے پُٹھے گھانا تے گھت کے نا ڈھوراں نوں تے چو چو کے تے مڑ ہی اوندا کوئی حساب لانے آں۔ اتنا چر ہالے تے میں تاں اوندا ہن پتہ نہیں کر سکدا، ڈھور اوویں کھلوتے نے اللہ دے بندیا۔ تے اللہ کردا جے آ گیا ٹھیک ہے، نہیں تے مڑ رات او کڑی ہوئی کھلوتی، مڑ کوئی دمی ہوندا مڑ پتہ۔ یار تیرے ہیں بھرا گندے جے۔ ہاں۔ میں تاں کہا نہیں جانا، توں جا، میں تاں اتھے کھلونا بھئی، او ایویں گلاں کردے نے۔ ہاں۔ میں تاں نہیں جانا۔ چلو ٹھیک ہے۔ ہاں۔ ٹھیک ہے، مڑ توں اتھے کھلو۔ ہاں۔ میں گھروں پھیرا ماری آواں۔ چلو توں پھیرا مار آ۔ ٹھیک ہے۔ آ گیا اللہ دے بندیا، بائیں بائیں کے۔ توں کل دا نکلیا ہے، تینوں کوئی شرم حیا نہیں بھئی میں مال رکھیا ہویا ہے یا کوئی ساڈا کوئی ہے وادھا گھاٹا۔ تینوں چنگا بھلا پتہ ہے بھئی ہور بندہ ہوئے کوئی نہیں اپنے کول، آپاں دوویں تروے تاں ہاں گے۔ تے آ چھوہر وگ جاندا پڑھن نوں تے آپاں باقی دوویں آں تے اللہ دے بندہ کوئی کم تے وی کسے جانا ہوندا تے توں اللہ دے بندے ایویں بندہ مانا، تینوں کوئی کم دا فکر فاقہ نہیں۔ او یار، تھانوں کی پتہ؟ او تے ہک سوانی آئی پنڈ دی، توں اوندے مگر کیہڑا نا، بلکہ پنڈ دی نہیں آئی، کوئی لنگھی جاندی، توں اوندے مگر ہک منڈا لگیا ہویا۔ اچھا۔ تے او اوندی عزت بچاون لئی میں نیڑے کو، اوندے مگر لگیا ہویا، تے اوندی عزت خراب کردا، تے میں اوندے لئی مگر ٹریا، کتے چھڈاون گیا، او اگے، او میری منت کیتی ہے۔ کتے میری منت کیتی تے میں اونوں پھڑ لیا۔ تے کتے دی آپس لڑے پئے، کڑی غائب ہو گئی ہے، تے اسی اودوں بکھی پائے گیا۔ اتوں کتے سانوں، اتوں ہور بندہ ویندا پیا، سانوں انہاں پھڑ لیا تے او 15 تے کال کر لئی، سانوں پولیس نے پکڑ لیا۔ اچھا۔ کتے پولیس لے کے میں دو دے اتھے رہ کے آیا دوا تھانے دے وچ۔ اچھا۔ تے کتے تھانے رہیا، میں ادوں آیا، تھانوں میرے قدراں دا کی پتہ ہے؟ او ساڈا ناں لے کے تے ماواں بچیاں نوں ڈرائیندیاں ہن۔ تے کتھوں اسی لنگھ جائے تے منہ تے ترپڑ کردے ہوون، لتھے ہوون تے اُتے منہ تے ترپڑ گھت لیندے ہن۔ تے تھانوں میرے قدراں دا کی پتہ ہے؟ تسی گھر بیٹھے نے۔ واہ جی واہ، توں تاں ہن عزت بادشاہ بنائی وانا، تینوں پولیس پھڑ لیا تے۔ میں ہن جاندا پیا تے میرا بیلی کھلوتا ہے دوا باہر۔ ہلا۔ تے اساں توں کڑاہی بکرے دی بنوا کھانی ہے۔ ہاں۔ تے میں اودے جاؤں آ گیا تے۔ کوئی نواں چاڑھ نہ چاڑھیں، زمانہ ہی کوئی نہیں، تینوں میں مڑ مڑ پیا آہنا بھئی ایویں نہ نکلیا کر۔ ہزار واری تینوں سمجھائنا آں تے توں اگوں سمجھدا نہیں۔ آ کجھ نہیں ہوندا۔ کجھ نہیں ہوندا۔ چلو۔ اسی آ وڈیاں بلائیاں ہیں۔ چلو ٹھیک۔ تاتا بھائی، تاتا بھائی، او بھائی، مینوں کیا ہے؟ کی ہے؟ کی ہے؟ اے ساڈے امرود توڑدا۔ ادھر، ادھر، چھڈ اینوں، چھڈ۔ او، کیوں؟ آ، چھڈ دے اینوں۔ اے ساڈے امرود توڑے نے۔ توڑے تو ایدے ہونے۔ اے کیہڑی گل ہوندی؟ کیہڑی گل اینوں توں چھیڑنا؟ اے ساڈے چاچا امرود توڑدا ہے۔ آ بندہ بن جا بے غیرتا، کیوں بچے نوں توں مار رہیا ہے؟ یار چاچا، ساڈے امرود چوری توڑدا ہے۔ منگے بلا، اے کیا ہے؟ اے کیویں؟ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ وعلیکم السلام۔ ہور جناب، کی حال نے؟ شکر اللہ دا۔ لیاقت کتھے؟ لیاقت یار، اتھے آپدے بیلی نال نکل گیا ای۔ اکھے باہر میرا بیلی کھلوتا تے اکھے میں آیا ہنے اوندی گل سن کے، اکھے اسی بکرے دی کڑاہی کھانی ہے تے اتھوں کے اتھوں آواں نال۔ آ گئی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ یار، ہاں جی، کی کم ہے تینوں؟ کم اے ہے بھئی اوتھے بور تے جانا ہا گیا۔ ہاں۔ نویں نویں بور لائی اے تے دیگاں پکائیاں نیں۔ اچھا۔ تے اوتھے بس افتتاح کرنی آہی بس، تے جانا یار آپاں۔ ہن کی ڈھل؟ اے انہاں نوں سمجھا دے، میریاں قدراں دا کی انہاں نوں پتہ لگے۔ انہاں نوں پتہ ہی نہیں میرے قدراں دا۔ ہاں۔ انہاں دس دے۔ تے اوتھے کوئی دیگاں شیگاں پکائیاں ہن؟ ہاں، دیگاں۔ مڑ چلو میرے نال، تہانوں وی کھوا لیاواں، چل مڑ چلیے۔ چل۔ توں اللہ دے بندے جاؤ تسی، اسی دیگاں آپدیاں آپے پکا کے کھا لیساں، تسی آپدی باہرلی عزت بناؤ، سانوں آ گھر دی عزت سانوں صحیح۔ نہ یار، جاؤ۔ میں نہ آوے تے نہیں آندا تے توں چل یار ساڈے نال۔ ہاں بھائی، او کتھے تیری دیگاں دھریاں تے وکھا مینوں، تیری دیگاں کدے توں دھریاں ہوئیاں؟ دیگاں ڈوگاں کوئی نہیں دھریاں ہوئیاں۔ ہاں۔ ایہہ جیہڑا توں میرے بھرا نوں اوتھے پرالی تے ماریا ہے۔ ہاں۔ ایہہ میں تینوں اوتھوں دا نال تاں کڈھیا تے ایتھے تینوں ہن میں گھڑنا ہے۔ ہاں۔ ہاں۔ بندہ بندہ غرضاں دا بادشاہ ویکھے، بندہ بندہ غرضاں۔